بسم اللہ الرحمن الرحیم۔ سلام، نمستے، ست سری اکال۔ کی حال اے بیلیو، سجنو، والو؟ جیہڑے ساڈے سیلاب زدگان نیں، اللہ تعالیٰ اوہناں دی مدد فرمائے تے اللہ تعالیٰ ساڈیاں حکومتاں نوں وی توفیق دے تے پبلک نوں وی، جیہڑے امیر لوک نیں، اوہناں نوں وی چاہیدا دل کھول کے ایہہ لٹے پٹے بندیاں اتے لاہن۔ چنگا برا وقت لنگھ ای جانا ہوندا اے۔ ایہناں نال وی جو غریباں نال بیتنی سی، بیت گئی اے۔ تے ہن ایہناں دی کوشش کیتی جائے کہ بھئی مدد جو میکسیمم ہو سکے کرو۔ حسب روایت ہن وی لگدا انج ای اے کہ عمران خان تے اوہدی پارٹی سب توں زیادہ فنڈنگ کرنی اے جی۔ کیاں جے جیہڑے موجودہ حکمران مسلط کیتے گئے نیں، ایہناں اتے تے کسے نوں کوئی اعتبار نہیں۔ ایہناں نوں تے اگے وی جو کوئی لبھیا ہر شے نا ڈبے ماریے تے نکل گئے، تے ہن وی ایہناں ایہی کرنا۔ اوہ آہندے نیں جی، ایہہ جیہڑیاں فطرتاں نیں، اوہ نہیں بدلدیاں۔ اک حدیث دا مفہوم اے کہ جے کوئی تہاڈے کول آ کے آکھے نا جی، احد دا پہاڑ اپنی تھاں توں ٹر پیا اے تے اس جا بدل لئی اے، تے ایہہ تے منیا جا سکدا۔ تے جے کوئی آکھے فلانے اپنی فطرت بدل لئی اے، ایہہ نہیں ہوندا۔ جینوں کسے پنجابی شاعر وی آکھیا نا جی کہ جیہڑے اصل نیں اوہناں کولوں بے اصلی نہیں ہوندی، تے جیہڑے بے اصل نیں اوہناں کول اصلی نہیں ہوندی۔ بہرحال جی، مخلوق خدا دی بہتری واسطے بھکھے نوں کھانا کھوانا، بے لباس نوں لباس مہیا کرنا، ایہہ بڑے وڈے نیکی دے کم نیں۔ روز قیامت اللہ تعالیٰ جیہڑے بندیاں نے دنیا اتے بھکھیاں ننگیاں دے کم آئے نا جی، اوہناں نوں رب جیہڑا اوہ انج ریوارڈ کرسی، ایہہ آکھسی کہ میں بھکھا ہس تے اس مینوں کھانا کھوایا، مینوں لباس چاہیدا تے اس مینوں لباس دتا۔ اور اللہ تعالیٰ اوہناں نوں انج ریوارڈ کرسی جیویں اوہناں کوئی رب نال آپ نیکی کر چھڈی اے۔ حالانکہ رب کوئی محتاج تے نہیں نا، لیکن رب جیہڑا اے اوہ اپنی مخلوق دے نال پیار کرن دا بڑا مل پاندا اے۔ لو جی، اج بس ایویں تہانوں سڑک اتے ایویں سیر ای کروانی ایتھے دی۔ سیر وی کہ دل دکھی ہوئے تے فیر کیہڑی سیراں رہ گئیاں۔ تہاڈے نال گلاں کر کے چار دل ای ہلکا کرنا اے۔ بڑا دکھ ہوندا اے۔ ساڈے ملکاں نوں رب نے کیہڑی نعمت جیہڑی نہیں دتی، پر صرف سانوں لٹیرے حکمران دے دتے۔ اس نہیں دتے، اسی آپ چنے۔ اللہ معاف کرے، اللہ تعالیٰ تے انساناں دے نال ہمیشہ بہتری کردا اے، اسی آپ اپنا نقصان کردے آں۔ اسی اپنے گھر دا نوکر تے بڑا تحقیق کر کے رکھدے آں، پر ملک، پورا ملک جیہڑا اوہ اسی چوٹی دے سرے دے چوراں دے حوالے کردے آں۔ اور اوہ اس نوں کھرب ہا دی اپنی امانت اتے، جیہڑی عوام دی امانت اے، اوہدے اتے اسی بریانی دی پلیٹ کھا کے، کوئی نوکری لے کے، کوئی 2-4 ہزار روپیہ لے کے اسی ہن ووٹ دے چھڈنے آں۔ تے اوہ پورے ملک دا جیہڑا اے، اوہ امانت دار ہو جاندا اے۔ امانت دار تے اوہ نہیں ہوندا، بے ایمان دا بچہ بے ایمان ای رہندا اے۔ بس اوہدے حوالے اسی کر چھڈنے آں، سمجھو وی اپنا گھر اسی اوہدے حوالے کر چھڈنے آں۔ اوہ لٹ پٹ کے تے اوہدیاں نیاں وی کھوتر کے تے لگا جاندا اے۔ ہن ایتھے جے 70 سالاں دے وچ ساڈے حکمراناں نے کوئی سوچیا ہوندا کہ کوئی فلڈ وی آ سکدے نیں یا کوئی پانی دی کمی ہونی اے اگوں، تے اسی اوہدے کوئی ریزروائر بنائیے۔ اک تے اوہ پانی جیہڑا اوتھے اکٹھا ہو جائے، دوجا اگر خدا نخواستہ بارشاں ہون، زیادہ پانی آوے تے اوہ ذخیرہ ہو سکے، بجائے دے کہ اوہ تباہی اور بربادی دا باعث بن جائے۔ لیکن ساڈے حکمراناں نے بالکل نہیں سوچیا۔ انہاں ایہہ آکھیا وی ساڈے تے محل باہر موجود نیں، ایتھے وی ساڈے گھر اچیاں تھاواں تے بنے ہن، وڈے شہراں چ بنے ہن۔ سانوں تے پرواہ کوئی نہیں، جے بڑی وی گل ہوئی تے جہاز تے بہنا تے اڈ جانا اساں۔ تے ایہہ جیہڑے نمانیاں دا، جنہاں دا کھاندے رہے نیں، جیہڑے ماچس دی اک ڈبی اتے وی ٹیکس دیندے نیں۔ ہاں جی، صابن دی چکی وی لئی اے تے اوہدے تے وی، جے تسی بل دیندے او اوہدے تے، جیہڑے تسی پٹرول لیندے او، ڈیزل لیندے او، ہر شے اتے تسی ٹیکس دیندے او۔ اور ایہہ ٹیکساں دے اتے ایہہ اوہ ساڈے حکمران پلدے نیں۔ اور ایہہ عوام واسطے آنہ لا کے راضی نہیں۔ ہن سنیا، اج میں خبراں پیا سندا سی وی سندھ وچ کدائیں گیا اے ساڈا پرائم منسٹر، تے اوتھے جا کے تے اس کوئی فوٹو شوٹ کروانا، کوئی نمونے واسطے کوئی دو چار غریب فوٹو واسطے اکٹھے کیتے۔ اوہ جیہڑے اصلی غریب باہر غریب ذلیل ہوندے پئے، انہاں نوں پتہ لگ گیا کہ جی ایتھے تے کوئی روٹی ونڈیندی اے پئی، کوئی ساڈا پرائم منسٹر آئے اے تے جناب اوتھے بلاول صاحب آئے نیں تے مراد علی شاہ صاحب آئے نیں، قبلہ حضرت مرشد۔ تے اوہ غربت دے مارے اوہ وی نمانے آ گئے جیہڑے اصلی غریب اے۔ تے انہاں نے نا ڈانگاں نال گھڑیا پہلاں، تے مڑ انہاں تے کوئی سو اک بندے دے دہشت گردی دا پرچہ دے چھڈیا نے۔ ہاں جی، اوہ صحیح، اوہ جنہاں دا نا آسمان سے گرا کھجور میں اٹکا، بلکہ out of the frying pan into the fire۔ اوہ سیلاب توں بچن تے ہن جیلاں چ پولیس آلیاں انہاں دا جیہڑا کوئی کچھا رہ گیا، اوہ وی انہاں لوا لینا۔ ہاں جی۔ اوہ اس توں آہدا کہ ہمدرد جیہڑے نا جی، ہمدرد حکمران منگو تے ہمدرد حکمراناں واسطے کوشش کرو۔ جیہڑے دیانتدار لوگ نیں، انہاں نوں اپنیاں امانتاں سونپو۔ فراڈیاں نوں تے چوراں نوں، جیہڑے آزمودہ لوگ ہن، جنہاں ہمیشہ ڈنگ مارن، انہاں نوں آزمائی ہونے آں۔ تے ہن مڑ جیہڑے کرتا دھرتا نیں، جنہاں دے ہتھ چ رب نے اختیار دتا اے، اوہ مڑ کوشش پئے کردے نیں کہ اوہی چور فیر مسلط کر دئیے۔ اوہ جیہڑے مفرور ہن، انہاں نوں فیر منگوا کے فیر انہاں نوں تخت اتے بہا دتا جائے۔ اللہ جانے انہاں دی عقل ماری گئی اے یا انہاں اپنا ایمان ویچ چھڈیا۔ انہاں نوں اپنی قوم نال کوئی ہمدردی نہیں۔ ایہہ جیہڑا وی، جیہدا وی ناں اڑیا، اس آکھیا وی ایہہ ہن میں تے اندر وڑ گیا ٹرین دے، ہن ٹرین دے دروازے بند کر چھڈو۔ اوہ انج دروازے بند کیتے آ جے ٹرین بھجائی گئے تے ایہہ تے اگوں ہن پل ترٹ گئے جے سارے۔ ایہہ جرنیلو تے پی ڈی ایم آلیو، ایہہ ہن جیویں ٹرین بھجائی آندے ہو نا، ایہہ تساں کسے ترٹے پل توں تھلے جا پونا۔ تے خدا دا ناں جے، قوم دے نال ایہہ کھلواڑ نہ کرو۔ کجھ حیا، کجھ شرم کر لو۔ کدی اپنے گھر نال وی تسی انج کیتا جو تسی اس ملک نال پئے کردے او؟ اپنے گھراں دے وچ تے تسی اوہ لوک او، تہاڈے 10 روپیے گواچ جان تے نوکراں استریاں لا لا مار چھڈو تسی۔ سارے لٹیرے اکٹھے ہو گئے نیں۔ ایتھے کدے کدائیں جناب ایہناں ملکاں دے وچ وی خبر پڑھی دی اے، کوئی ممبر پارلیمنٹ وی، اوہ نمانا وی جے کوئی اوہ کردا اے نا جی کوئی حرکت، تے اوہ ساڈے پٹواری صاحب دی سٹ توں وی چھوٹی سٹ ہوندی اے اوہ۔ جیہڑا نکا جیہا پٹواری اے نا جی ساڈا، تے اوہ وی ارب پتی اے۔ تے ایتھے زیادہ زیادہ کوئی کر لین تے 2-4 ہزار پاؤنڈ مار دین تے اوہ چھٹی کروا چھڈدے نیں اگلے۔ ہاں، ہن ایتھے the prime minister اے، اس کووڈ دے دور دے وچ کوئی پارٹی شارٹی کیتی، جس دوران لوکاں نے آہدے جی گیدرنگ کرنی منع اے، تے آپ ایہہ پارٹیاں کردا رہیا۔ محض اس گل توں ایہنوں وزیر اعظمی چھڈنی پئی اے۔ تے ساڈے اوتھے اوہ ننگے نہاندن تے کھلا کھاندن تے مڑ آہدن کہ جی تسی کون ہوندے او؟ سانوں کوئی وی کون پچھے؟ ہاں جی، ایہہ اک حال اے ایتھے۔ ایہہ اک ممبر پارلیمنٹ نے، اوہدی ذاتی جگہ ہی، اس ڈونیٹ کر چھڈی پبلک واسطے۔ ایہدی وی سٹوری نیکسٹ ٹائم تہانوں دساں۔ چنگا جی، رب راکھا، اللہ دے حوالے، سلامت رہوو۔